نحمده ونصلي على رسول الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون صدق الله ومولانا العظيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى ال سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي يا حبيب الله صلوا يا قومنا بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم حمد و صلاة بعد دعا رب کائنات اج دی حاضری اپنے فضل و کرم دے نال قبول فرماوے۔ حاضرین گرامی الحمدللہ یہ مہینہ عظیم و شان برکت والا رحمت والا ماہ مقدس رمضان شریف دے اللہ تعالیٰ دا فضل اللہ کریم نے زندگی دی اندر ایک مرتبہ اپنے پیارے حبیب علیہ السلام دی امت دے حصے وچ وقت اے موقع عطا فرمایا، کیونکہ اللہ تعالیٰ نے جی میں انسانہ وچ فضیلتاں عطا کیتن، بعض بندے وچوں بعضاں تے فضیلت شانہ عطا کیتن، ایویں اللہ تعالیٰ نے وقت وچ بھی کچھ ایسے لمحے رکھن جڑے مبارک لمحے برکت والے ہیں، اور سادہ ایمان تے عقیدہ اللہ تعالیٰ نے ہر لمحہ شان والا بنائے۔ لیکن یاد رکھو ماہ مقدس رمضان شریف اللہ تعالیٰ نے ایسا فضیلت والا مہینہ بنائے۔ بزرگ فرمینن جی میں حضرت یعقوب علیہ السلام کو اللہ تعالیٰ نے 12 بیٹے عطا فرمائن، انہاں 12 وچوں سب تو افضل و اعلیٰ حضرت یوسف علیہ السلام ایویں فرمایا 12 مہینے وچوں جس مہینے دا اللہ تعالیٰ نے سب تو اونچا شان بنائے ان کا نام ماہ رمضان شریف بیا۔ جی میں فرمینن اللہ تعالیٰ نے حضرت یعقوب علیہ السلام دے 11 پتران دیا، فرمایا ختامہ حضرت یوسف علیہ السلام دے صدقے معاف فرمایا، کیونکہ حضرت یوسف علیہ السلام کو موڑھیا تو تلے سٹیوں نے تھپڑ ماریوں نے، اللہ کریم نے حضرت یوسف علیہ السلام دی سفارش دے صدقے انہاں 11 بیراما دی خطا کو معاف کیتا، اللہ تعالیٰ نے انہوں تے رحمت امین وسایا۔ ایویں بزرگ فرمینن انسان 11 مہینے گناہ کریں دے، غلطیاں کریں دے، لیکن جرن ان دی زندگی دی اندر ماہ مقدس رمضان شریف دی آمد تھی دیئے وال اندہ استقبال کریں دے، اندی عزت کریں دے، اندہ احترام کریں دے، ایمیں منیں دے، ای مہینے کو جی میں آمنہ دلال نے حکم عطا فرمائے، جی میں حسنین کریمین دے نانا نے اندہ احترام سکھائے، فرمایا وال اے ماہ مقدس خوش تھی کہ سفارش چا کریں دے، اللہ تعالیٰ نبی دے غلام دے پچھلے 11 مہینے دے گناہ معاف فرما چھوڑیں دے۔ نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا فرمانے جو ماہ مقدس ایسا عظیم و شان مہینہ ہے، جیڑا بھی مسلمان فرمایا ماہ مقدس تے روزے رکھیں دے، فرمایا ایویں روزہ رکھیں دے جی میں حق کے حضور نبی کریم علیہ السلام فرمائے جیڑا ایمان اور احتساب دے نال ماہ مقدس تا روزہ رکھیں دے، اللہ کریم ان دے پچھلے گناہ معاف فرما چھوڑیں دے۔ اے فضیلت ماہ مقدس شانے والے مہینے دی جو انسان روزہ رکھے، روزے دی برکت اتنی ہے جو پچھلے سارے گناہ تو صاف تھی ویندے۔ سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان عالی شان ہے، جو نبی صلی اللہ علیہ وسلم دا غلام انسان ہر ویلے پریشان رہ دے، کہیں ویلے امام صاحب کو آدھے دعا فرماؤ میری دعا قبول نہیں تھی دی، میری مشکل حال نہیں تھی دی، کہیں ویلے مرشد نے دروازہ تکیں دے، کہیں ویلے کوئی نیک بندے دی تلاش ہے چون دے، کوئی ایسا بندہ ملے دعا دے ہاتھ چاوے تے رب کرم چا فرماوے، تیرے تے میرے کریم نبی حسنین کریمین طیبین دے پاک نانا فرمائے، جو فرمایا ماہ
مقدس ایسا مہینہ ہے عید اندر روزے رکھ روزے دار دی ول اللہ اتنی شان ودھیندے او دعا منگدے ویندا اللہ قبول فرمیندے ویندا ماہ مقدس دی عظمت دا صدقہ فرمایا روزے دار دی دعا قبول تھیندی ہے سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے مزید فضیلت بیان فرمائی اس ماہ مقدس دی جو فرمائی نا شان اینا مقام اتنا ہے جو سونے نبی صلی اللہ علیہ وسلم فرمینے جو روزے دار دی دعا رد نہیں تھیندی اور امام مہدی علیہ رحمت روایت نقل فرمینے جو ترائے نبی دے غلام ایسن جنہ دی دعا سونا رب قبول فرمیندے سونے نبی آقا نامدار فرمائے پہلا شخص ہوئے جڑا روزہ رکھیں دے روزے دی حالت کو دعا منگ دے اللہ قبول فرمیں دے سونے نبی دے غلام عرض کی تھی آقا دوجہ کون شخص ہے سونے نبی صحیح فرمائے جڑا مسافر ہے فرمایا مسافر دی دعا بھی اللہ قبول فرمیں دے آقا کریم فرمائے تریجہ او بندہ جڑا مظلوم ہے دعا جڑی بھی منگ دے اللہ مظلوم دی دعا کوئی قبول فرمیں دے سونے نبی صلی اللہ علیہ وسلم تا غلام ترائے انسانہ دی دعا دی قبولیت حضور نے مہر لائیے انہا بچ روزے دار دا نامی صفحے اول دے اندر ہے جو روزے دار دی دعا اللہ رد نہیں فرمیندہ روزے دی برکت نال دعا قبول فرما چھوڑیں دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تا غلام تیرے تے میرے کریم نبی لجپال امت غمخار نبی صحیح فرمائے روزہ ایسا عمل ہے جو فرما جیڑا بھی ماہ مقدس تے فرضی روزہ ادا کریں دے اللہ کریم فرمایا ان کے ہوتے اتنا کرم فرمیں دے جو فرمایا ان کو جہنم تو دور فرما چھوڑیں دے کملی والے مصطفیٰ کریم دا فرمانے روزے دی برکت نال روزے دار 70 سال ٹردہ راوے سفر کریں دا راوے 70 سال جتنا بندہ سفر کریں دے جہنم تو دور تھی ویندے روزے دی برکت نال گھر بیٹھے اللہ تعالیٰ ان کو اتنا جہنم تو دور فرما چھوڑیں دے بھئی روایت ہے جو سونے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے انسان روزے دی وجہ تو جہنم تو اتنا دور تھی دے جیویں زمین تو آسمان دور ہے بیا اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا بھی فرمان بھئی روایت موجود ہے جو فرما جیویں کام پیدا تھی دے تے وال او پرواز شروع کریں دے او قوہ بڑھے پہ تک جتنا او اڑدا رہا دے کیونکہ انہی عمر بہو لمبی ہے فرمایا بڑھے پہ تک جتنا او سفر کریں دے اللہ تعالیٰ روزے دار کو اتنا جہنم تو دور فرما چھوڑیں دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تا غلام اے عظیم و شان مہینہ برکت والا مہینہ ہے جو اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے اے لوگو اے مہینہ کوئی عام مہینہ نہیں جو سونے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے جو جیویں کہیں نہ پتر ابے دا حکم مننے تے ابا خوش تھی دے ان دی پیشانی کو چوم دے کہیں ملے لبا کو بوسا دے دے ماں خوش تھی کہ فرما بردار اولاد دی پیشانی چوم دیے لبا کو بوسا دے دے نیک بزرگ فرمایا استاد شگرد تابدار کو بوسے دے دے اللہ تعالیٰ چمر تو پاکے لیکن حضور نبی کریم علیہ السلام فرمائے جو فرمایا جڑا بندہ اللہ دا حکم من کے روزہ رکھیں دے رب آدھے میں چمر تو تا پاکا لیکن تیرے لبا دا شان اتنا ودھینا جو تیرے منہ وچوں جڑی بو پیدا تھی دیئے صبح صادق تو غروب آفتاب تک تیرا میدہ خالی ہومن تی وجہ تو لوگ اس تو نفرت کر سکدن لیکن اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرمینے جڑا روزے دی وجہ تو روزے دار دی منہ وچوں بو پیدا تھی دیئے اللہ ان دا مقام اتنا اچھا فرما چھوڑیں دے جو سونے نبی صحیح فرمائے اللہ دی بارگاہ وچ روزے دار دی منہ دی بو دا مقام مشک و امبر تو زیادہ ہے بیا فرمایا اللہ دی بارگاہ وچ ان دا مقام اتنا اچھا ہے جتنا مشک و امبر دا بھی کوئی نہیں آکھو اے ساری شان ہے تا روزے دی وجہ تو ہے اور میرے سونے نبی صحیح فرمائے اللہ نے روزہ تا ساری
امتاں دے فرض کیتے لیکن کہیں امت کو اے فضیلت نہیں ملی جو اون دے فرمایا موتی بو مشک و امبر تو بہتر قرار دیتی ونے اگر اے فضیلت ہے تا اللہ نے میں محمدی امت کو عطا فرما چھوڑے اگر اے شان اللہ نے دیتے تا میں نبی دی امت کو عطا کیتے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرمینے جو ماہ مقدس دی فضیلت ہے کیونکہ 11 مہینے شیطان سچے کھبے اگو پچھو حملہ آور تھیندے کہیں ویلے نمازی دے راہ وچ رکاوٹ بندے جو نماز والے پاسے نہ منے کہیں تو تلاوت تو رکیں دے جیڑا 11 مہینے شیطان مسلمان کو نیکیت روکن دی کوشش کریں دے اللہ دے قرب تو رکیں دے تیرے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم فرمینے اللہ تعالیٰ نے فضیلت میں نبی دی امت کو عطا کیتی ہے اے شان میں نبی دی امت کو دیتے جو اللہ کریم شیطان کو قید کرا چھوڑیں دے تاکہ میرے امتی جیڑائے فرمایا اللہ دی رحمت حاصل کرے اللہ دی بارگاہ وچ آوے اور روزہ رکھے او فرمایا تاکہ شیطان دے فرمایا حملے تو بچے اگر اے فضیلت ملیے تا سونے نبی صحیح فرمینے اللہ نے میری امت کو عطا فرما چھوڑے اور ہی وجہ تو عاشقہ دے منگ صدقہ پاک محمد دا کیونکہ جڑی مودی بوئے فرمایا مشک امبر تو زیادہ بہتر ہے اللہ نے نبی فرمایا میری امت کو اللہ نے حصہ عطا کیتے شیطان قید ہو گئے فرمایا نبی دی امت واسطے سہولت ہے اللہ نے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرمینے لوگوں اللہ نے شان میری امت کو عطا فرمائے صدقہ حسنین نانے لا میں اکثر پردارانا جو منگ صدقہ پاک محمد دا رب طلب تو ڈوڑا دے دائے اور جنہیں صدقے اللہ نے رحمت بوئے کھولے آؤ آج بھی بخش طلب کرو حضور دا صدقہ آج بھی گناہاں دی معافی منگو یا منا دلال صدقہ آج بھی کرم دی خیرات منگو مدنی تاجدار دا صدقہ تے وہی مہی وجہ تو پیا پردہ منگ صدقہ پاک محمد دا رب طلب تو ڈوڑا دے دا تو خالی جھولی گھلتا کی میں مارا مال کرے دائے میں آخری روایت دیا پیش فرمینا سن نبی صلی اللہ علیہ وسلم دا غلام تیرے میرے کریم نبی صحیح فرمائے روزے دار واسطے مبارک ہے اللہ کریم نے روزے دار دے حصے وچ دو خوشیاں رکھ چھوڑیں اے کملی والا حبیب ارشاد فرماؤ آمنہ دلال فرمائے پہلی خوشییں ایڈو شام تھیندیے ایڈو مؤذن نے اللہ دا بندہ اللہ دی نعمت استعمال کر کے خوشی دا اظہار کریں دے آدھے مولا جیڑی امانت تین دیتی ہے میں وعدہ کیتا ہے تیرے کرم نالو پایا تکمیل تک پہنچیے اللہ دی نعمت استعمال کر کے خوشی دا اظہار کریں دے لوگوں مومن واسطے سب تو وڈا انعام اللہ دی جنت ہے فرمایا جنت باغن جنت یا شہد یا نیرین جنت حورا انہ دیا خدمت والے غلمان لیکن سونے نبی صحیح فرمائے جنت اندر اے ساری نعمتہ جنتی کو مل سن اور روزے داروں جے کو اللہ جنت بھی عطا فرمے سی پردہ ہٹا کے اپنا دیداری عطا فرما چھنے سی آپ ساری شان
روزے دی برکت نالے اے ملت آمنہ دے لال دا صدقہ اے مہی وجہ تو الپیا پردہ منگ صدقہ پاک محمد دا رب طلب تو دوڑا دے دائے تو خالی جھولی گھنتا ور ایکی میں مالا مال کرے دائے اکو ماہ مقدس ایسا شانے والا مہینہ ہے جنہی ہر گھڑی اللہ دی رحمت نال آبادے فرمایا جس ویلے بھی روزے دار سر جھکاوے اللہ دی بارگاہ وچ التجا کرے اللہ تعالیٰ روزے دی برکت نال ان دی دعا رد نہیں فرمیندہ صدقہ حسنین دے نانے دا دعا قبول فرمیندے دعا اللہ کریم ساکو ایندہ ادب و احترام نصیب فرماوے اللہ تعالیٰ اپنے پیارے حبیب علیہ السلام دی عظمت و شان دا صدقہ تمام مسلمانہ کو ایندہ احترام کرن دی توفیق لے ایندہ برکت نصیب کرے اللہ تعالیٰ بیمارہ کو صحت کاملہ عاجلہ نصیب فرماوے اللہ تعالیٰ بے اولادہ دی جھولی کو آباد فرماوے اللہ کریم ساڑھے ملک پاکستان دی حفاظت فرماوے اللہ تعالیٰ عالم اسلام دی مدد فرماوے اور ایشیا چینل والے کو اللہ تعالیٰ کامیابی نصیب فرماوے انہا دی محبتہ جو عالم اسلام دے وچ فرمائے حضور دیاں ناتاں بیانات حضور دی محبت پیغام پوچھیں دے پن اللہ مزید برکت نال نوازے صحت نال نوازے اللہ تعالیٰ اس گناہگار دی حاضری کوئی قبول فرماوے وآخر دعوانا الحمدللہ رب العالمین